بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید اے مینوں بھین بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، جائز مراداں پوریاں کرے۔ تے مینوں ایہہ وی امید اے کہ میرے بھین بھائی خوب وچ اپنے رمضان دے روزیاں، نمازاں دے ثواب سمیٹ رہے ہون گے اور روزے نمازاں قبول کرے۔ جس طرح کہ روٹین دے مطابق اسیں ولاگ شروع کرنے پئے آں اپنا۔ فیر افطاری دا، سحری دا نئیں تے افطاری دا فیر بنا رہے آں سامان، تہانوں دسنے آں۔ آہ خشک چاٹ بنا رہے آں، جیہنوں کہندے آں ڈرائی چاٹ، خشک چاٹ بنا رہے آں اور تہاڈے نال شیئر کرنے آں۔ کجھ چیزاں میرے آن توں پہلے عاصمہ نے کر لئیاں ہن، میں گیا کم تے، تے آلو وغیرہ ابالے ہن اوتھے۔ آہ چلھے تے دیکھ سکدے او، چلھا رکھیا ہویا سی۔ ایہہ ہانڈی چ آلو ابال کے، چنے کڈھ کے باہر لے گئے نیں۔ تے اوہ جا کے ویکھدے آں، جا کے ویکھدے آں کی کی بنایا، کی کی کیتا ہویا اوہنے۔ آلو تے ایہنے بنا لئے، کڈھ لئے باہر۔ آہ تے صفائیاں ہو رہیاں نیں۔ دیکھو جی، آہ حرم فاطمہ میری بھتیجی آئی، اوہنوں کھلاندی پئی اے، ہیں۔ حرم بتول آئی اے ساڈی، ہیں حرم بتول۔ تے حرم فاطمہ ایدھر کھڑے، ایدھر عاصمہ ویکھ کی بنا لئی۔ ہاں جی، تیاری اے ہن چاٹ دی؟ ہاں، میں چاٹ ساری بالکل ریڈی کر چھڈی اے، ہر چیز بنا چھڈی اے میں۔ ٹھیک اے۔ ہاں جی۔ میں ہر بازار گیا، بازار ہن آیا تے اوہ آ کے تے میں کہیا چلو میرے اندر پتہ نئیں کی کیتا ہونا، کی ایہدے گاجراں دا بنا لیا جوس۔ ہاں جی، گاجراں دا جوس وی بنا لیا اے۔ ہاں جی۔ ہور ایہہ ساریاں چیزاں ریڈی کر لئیاں، بس مکس کرن والیاں رہ گئیاں نیں۔ ٹھیک اے۔ ہاں۔ اوہ چاٹ وچ؟ ایہدے چاٹ وچ ٹماٹر اے اور پیاز تے کھیرا، آلو اے اور دھنیا، پودینہ اے۔ چنے، تے اچھا، ٹھیک اے۔ چنے۔ آہ دھنیا پودینہ اکٹھا ای اے؟ ہاں جی۔ اچھا، ایہہ چنے، سفید چنے۔ سفید چنے۔ ایہہ کنے لئے؟ ادھا کلو لئے ہاں؟ ہاں جی، ادھا کلو لئے۔ ٹھیک اے، تے ایہہ آلو؟ ایہہ آلو اے۔ آلو وی ادھا کلو پا ہونے نیں۔ ادھا کلو، ایہہ پا، ایہہ آلو تھوڑے آ، ایہدے وچ تھوڑے ہوندے نیں آلو۔ ہاں، تے مینوں تے ایہہ وی مینوں لگدا زیادہ لگدے نیں۔ اچھا، چلو کوئی نئیں، بچیاں دا گھر آ، کھادے جان گے۔ تے میں ہن مکس کرن لگی آں ایہنوں چاٹ نوں۔ اچھا۔ مکس کر کے تے فیر میں جانی آں، فیر میں وضو کرنا، نماز پڑھنی اے۔ ٹھیک اے۔ ہاں جی۔ تے ٹھہر جا، میں تینوں دسنا پیا، میں وی ویکھی دی، جے توں بناندی پئی، میں وی ویکھی دی آ۔ فیر میں کہندی آں تسیں بناؤ، میں اوہ املی بھیوں رہی جی، املی دی بھیوں رہی اے؟ ہاں، ہاں، املی بھیوئی سی۔ ٹھیک اے۔ ایہہ اچھا بھلیاں نیں۔ اچھا، بھلیاں۔ ہاں جی، ایہہ بھلیاں وی تھوڑیاں ساریاں ہے تے میں بھیوں چھڑیاں۔ ٹھیک اے۔ ایہہ تھوڑیاں جیہیاں ایہہ بھیوندیاں ہوئیاں، ٹھیک ہو گیا۔ لو جی، بھین بھائیاں نال جنی کو ہے، سو شیئر کرنے آں، ان شاء اللہ تعالیٰ۔ ایہہ بعد چ آئے گا چاٹ والا۔ ایہہ چٹنی بنائی اے نال پودینے دی۔ ہاں، میں ایہہ دہی وی ہے سی رکھیا، اپنے واسطے میں رکھیا ہوندا اے۔ ہاں۔ میں نئیں کھاندی، میں ایس ویلے چٹنی بنا کے کھانی آں۔ ٹھیک اے، چٹنی بنا لئی نال۔ چٹنی اچھی لگدی اے۔ ٹھیک۔ ہن جا کے چاٹ وچ ایہہ نئیں استعمال ہونا، بعد چ کرنا ہووے اپنی مرضی اے۔ بعد چوں استعمال کر لاں گے، چاٹ وچ میں کدوں پانی اے۔ ٹھیک۔ ہاں، ایہہ بعد چوں استعمال کر لاں گے۔ ایہہ ساڈی روٹین ہیگی اے۔ ایہہ حرمین دی بھین آ گئی اے۔ ہاں، کدھر آئی اے؟ حرمین دا پتہ کرن آئی؟ لو جی، ٹھیک اے۔ حرمین کھیلدی پئی اے، ویکھ لو۔ چلو جی، بنانے آں، تہانوں دسنے آں، تہاڈے نال شیئر کرنے آں۔ میں وی نال بنا لینا، ہن میں آ گیا، میں بناواں۔ لو جی، املی جیہڑی نا بھیوندی ہوئی تے میں کہیا میں جگ دے نا گرائنڈ کر لو، ایہہ جلدی آ چھلکا لا تے اتر جائے گا۔ تے ایہدا جلدی پانی بن جائے گا۔ تے ایہنوں میں جگ چ گرائنڈ کر لیا تے اوہ میں ایہنوں کہیا میں گرائنڈ ای کر لو ایہنوں املی نوں۔ تے دیکھ سکدے او گرائنڈ کر کے پانی پانے۔ تے لو جی بھین بھائیو، ساڈا چاٹ دا سارا سامان تیار ہو گیا۔ جس طرح کہ پہلے تہانوں دسیا، کجھ چیزاں بعد چ تیار کیتیاں نیں۔ املی دا پانی دا دس بھئی، املی دا پانی اسیں کڈھ لیا، ایہہ علیحدہ کر لیا، بی علیحدہ کر لیا، سٹ تے نیں باہر۔ ایہہ املی دا پانی سنگلا سنگلا رہیا تے ایڈا پتلا نئیں کیتا۔ ایہہ ہیگا اک کالا نمک، ایہہ چاٹ مصالحہ تے باقی ایہہ سامان دس پیا تہانوں پہلے، ایہہ آلو وغیرہ نیں۔ تے ایہدے چ ہن جو وی تہانوں دسنا، ایہدے پریس جو وی کرنا تہانوں دسنا میں۔ تے میرا کیمرہ مین بنے گا جناب کمیل۔ کمیل، پھڑ کیمرہ۔ تے ایہدی مما وچاری نماز پڑھدی پئی آ، نماز پڑھ کے آندی ہن۔ چلو میں مکانا نہ ہووے، کیونکہ لیٹ ہو جانے روزانہ ای۔ چلو جلدی کم ہو جائے۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ پانی، املی دے پانی چ پاواں گے اسیں جناب، ایہہ چ پاواں گے تھوڑی سرخ مرچ، لال مرچ پاؤڈر، ایویں ہلکا ہلکا جیہا بس، دیکھ سکدے او۔ اس توں بعد ایہہ چ پاواں گے ہن جناب کالی مرچ، کالی مرچ پاؤڈر پسیا ہویا، کالی مرچ پاؤڈر۔ اور ایہدے چ زیرہ اور سکا دھنیا، زیرہ تے خشک دھنیا جیہڑا نا، خشک دھنیا اکٹھا گرائنڈ کر لیا سی۔ اوہ سٹاں گے، ایہہ گیا ادھا بیدا۔ لو جی۔ باقی جو وی مصالحے گھاٹا وادھا، اگر روزہ رکھیا ہویا اسی نہیں چیک کر سکدے۔ باقی جے گھاٹا وادھا ہوئے گا تاں فیر باہر مصالحہ، چاٹ مصالحہ رکھیا ہویا، باقی چاٹ مصالحے نال ہور پورا کر لاں گے چاٹ تے۔ باقی ہلکا ایہہ چ نا ہلکا ہلکا کر رہے آں۔ ایہہ چ دب دتا جی ہن کالا نمک، 1 چمچ ہیگا، 1 چمچ توں تھوڑا زیادہ کالا نمک آ۔ ایہہ سفید نمک تھوڑا جیہا پانا، بس چٹکی جیہی، کیونکہ کالا نمک تاں پا تا سی۔ ایہہ سفید نمک دیکھ سکدے او۔ چاٹ مصالحہ، چاٹ مصالحہ چ 2 چمچ۔ تھوڑا۔ عاصمہ پڑھ لئی نماز؟ ہاں جی، نماز پڑھ کے آئی۔ چلو عاصمہ۔ چلو بھین بھائیو، آلو ساڈے ادھا کلو، ادھا کلو تھوڑے آلو نیں، ڈیڑھ پاؤ کر لا، پاؤ کر لو، بچیاں دا گھر اے، زیادہ کر لئے نیں۔ اور ادھا کلو چنے، چنے ادھا کلو ابالے، ماشاءاللہ بہت زیادہ ہو گئے نیں، کیونکہ ہے ای چنے دی چاٹ اے۔ ایہہ لو جی، آہ چنے گئے، ماشاءاللہ۔ اج تہاڈے ہتھ دی چاٹ کھانی آ، بنا کے دسو سانوں کیہو جیہی چاٹ بناندے او۔ لو جی، تہانوں بنا کے دسنا۔ ایہہ چیلنج آ، ہیں۔ اللہ خیر کرے، اللہ پاک، ایہہ اللہ پاک دی رحمتاں تے برکتاں چاہیدیاں نیں۔ ایہہ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ لیمو نہیں لے کے آئے ہو؟ نیمبو ایہہ وی کٹ کے ویکھ لینے، جے ہوئے ٹھیک نیں تے۔ ایہہ پیاز، ایہہ گنڈھا، ڈیڑھ گنڈھا پیاز ہیگا جی۔ لو جی، کھیرا، ٹماٹر اکٹھے ہو گئے نیں، مکس ہو گئے نیں وی۔ کیونکہ مکس جو کرنے، مکس جان دو جی۔ عاصمہ نوں زیادہ، اسیں کہنے زیادہ برتن کی بھرنے، عاصمہ دھون دی، صاف کرن the tension نہ بھرے، کلی اے وچاری۔ بھین بھائی جیہڑے ساڈا ولاگ ویکھدے نیں، اوہناں نوں پتہ ای اے ساڈا ولاگ چ کی کی ہوندا، وچاری کنی کو دوڑ ہوندی اے بیمار بندے دی۔ دب دتا سب کجھ۔ دب وی دتا تسیں سارا کجھ۔ ہائے ہائے، کیا مزے دی چاٹ بنی اے، چاٹ۔ بھئی واہ، بھئی واہ، چاٹ۔ منی آ ساڈی، اوہ ساڈی آواز سن، اوہ خوش ہوندی سی۔ اوہ وچاری لمے پے کے لیٹے مارن ڈئی آ، ویکھو۔ ہاں، اوہ۔ اسیں بولنے تے منی وی ساڈی اٹھ گئی دی اے۔ تے اوہ دھنیا وی، پودینہ وی مکس کر لو نا۔ ماشاءاللہ، لک ہنی بڑی خوبصورت لگدی پئی اے۔ دھنیا اور پودینہ۔ چاٹ دی ریڑھی نہ لا لئیے اسیں؟ ہاں۔ چاٹ کرا لئی اے، مصالحیاں والی اے۔ چاٹاں وی ویچنیاں لائی دیاں، ریڑھی لاندے رہے آں چاٹاں دی وی۔ ماشاءاللہ جی، روزہ رکھیا لا، منہ چ پانی ہنی آ رہیا۔ ایہہ ماشاءاللہ۔ املی دا پانی، کیا بات اے، ماشاءاللہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات اے۔ چینی پا لئی اے پانی وچ؟ چینی پانی اے؟ ہاں جی، شکر پا لو تھوڑی جیہی، کھٹی مٹھی صحیح اے نیچے۔ لو جی، عاصمہ کہندی پئی اے کہ شکر پا لو، کھٹا مٹھا ہوئے گا، میں شکر پا لینا۔ ایہہ لو جی، ایہہ چمچ گئی شکر۔ ایہہ لو جی۔ کیا بات اے، تھوڑی ہونی چاہیدی ویسے۔ ساڈے بچے ٹائٹ مصالحے کھان والے، بھئی ہلکا ہلکا مصالحہ رکھنے پئے آں۔ ہن ایہہ میرا کیمرہ مین کھلوتا نا، ایہہ وی مریض اے میرے تے بہت زبردست۔ شکر حل کر لئی اے نا۔ اللہ اکبر، اللہ اکبر، کیا بات اے، کیا بات اے جی۔ پانی ہو گیا مکمل، خشک چاٹ ساری مکمل ہو گئی۔ ایہہ مصالحہ رہندا اے۔ سارے بچیاں نے روزے رکھے، ساریاں نے، سارے جیاں نے۔ تے ہن اسیں نا ایہہ مصالحہ بعد چ چیک کراں گے۔ پکوڑیاں اپنے پانیاں بھل گئے ہاں اسیں، بعد چ پائیاں نیں۔ ایہہ بعد چ پکوڑیاں پائیاں، کیمرہ بند کر لیا سی تے اوہ بعد چ ویکھیاں پکوڑیاں ساڈیاں۔ پکوڑیاں میں مکس کر لیاں اور نمبو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، واہ جی واہ، واہ جی واہ، نمبو ہو گیا۔ کھٹی مٹھی چاٹ۔ واہ جی واہ، واہ جی واہ، نمبوآں والی، مصالحیاں والی، 13-14 مصالحے۔ آہو۔ 15واں کیہڑا مصالحہ اے؟ نمبو۔ 15واں سواد۔ 14 مصالحے، 15 سواد، ماشاءاللہ۔ ایہہ رمضان دیاں برکتاں رحمتاں نیں۔ اوہ اسیں کچھ نہیں ہیگے، کیہے جوگے وی نہیں ہیگے، کیہے کم جوگے نہیں۔ بس رمضان دیاں رحمتاں برکتاں تے بس روزے دے بہانے بنانے آں، اگے پچھے اسیں وی نہیں بناندے ہیگے۔ کتھے بندیاں نیں بھائی، ماڑا بندہ کوئی بندا وی نہیں۔ تاں تے ہور برکتاں والا مہینہ اے۔ جی۔ ایہہ لو جی، دو نمبو ساڈے گئے، ماشاءاللہ، رس نکل آیا آسمان تے وی، ہو سکدا خشک ہووے تے چلو، نکل آیا رس، رونق ہو گئی اے نمبو دی۔ ایہہ لو جی۔ تو بھین بھائیو، لو جی، میں عاصمہ کولوں کیمرہ پھڑ لیا، میں کیہا چل توں ہن پا کے ڈش آؤٹ کر کے دس بھین بھائیاں نوں۔ ڈش آؤٹ تے ہو گئی اے، ساڈے ایس طرح ہی نظر آ رہی اے۔ کیا بات اے سامنے، کیا لک اے جی۔ ہاں، لک بنی اے تے ہن میں ویکھنی آں تہاڈی ڈش۔ کیا بات اے جی، ویکھن نوں لگدی پئی اے بہت مزیدار ہوئے گی، یقیناً مزیدار ہوئے گی، رمضان دیاں برکتاں رحمتاں نال۔ واہ جی واہ۔ ہاں جی، ماشاءاللہ، ساڈی ڈش ہو گیا۔ میں بھائیو، تہانوں کھا کے نہیں دس سکدے کیونکہ روزہ اے۔ افطاری ٹائم کوشش کراں گے، دساں گے تہانوں سارا جیہا۔ تے بھین بھائیو، ایہہ ساڈا ولاگ اے اج دا۔ تے افطاری ٹائم ساڈی افراتفری سانوں بچیاں نال پئی ہوندی اے تے کس ٹائم اسیں نہیں شیئر کر سکدے۔ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے بھین بھائیو، تہانوں ولاگ وچ دسدے پئے آں، ولاگ دے بارے۔ جدوں افطاری ٹائم ہوندا اے، افراتفری اپنی ہوندی اے، نماز دا وی ہوندا اے۔ تے ماشاءاللہ کھجور نال اور گاجراں دا جوس بنایا ہویا اے، روزہ افطاری کیتا اے۔ تے اس توں بعد فیر نماز the time ہو گیا۔ فیر اس توں بعد ہن بچیاں نوں پا کے دتی چاٹ۔ تے بہت مزیدار اے۔ میں کیہا کہ چلو بھین بھائیاں نوں ایہہ چیک کر کے فیر تہانوں دساں گے۔ ہاں جی، ٹھیک اے۔ تے بھین بھائی، واقعی بہت ذائقہ بہت مزیدار اے۔ دہی نال اک الگ اپنا اک ذائقہ ہوندا اے۔ تے تسیں وی ٹرائی کر کے دیکھیو اپنے گھر، جیہڑے بھین بھائی بناندے نیں اوہناں نوں پتہ ہوئے گا۔ اور اک بھین بھائیاں نوں اک آئیڈیا مل جاندا، بھین بھائیاں نوں سوچدے بھئی اج کل کی بنائیے، اج کی بنائیے۔ تے اک بنا کے جو آئیڈیا، تہانوں آئیڈیا دے دتا، کل تسیں چاٹ بنا کے ویکھ لیو۔ تے اپنے بھین بھائیاں چ ساڈے چینل نوں شیئر کریا کرو، اپنی فیملیاں چ، دوستاں چ۔ تے بہت شکریہ میرے بھین بھائیاں دا۔ تے خوش رہو تے اللہ حافظ۔ اللہ حافظ۔